خسرا سی تے قصائی بن گیا، چھری پھیر کے کہندا، "ہائے میں مر گیا۔" استاد جی، خسرا سی قصائی بن گیا، انج کر کے سارا ویہڑا کر کے سارے، نی چیلا چلو ساریاں ایہدیاں تھدیاں لاؤ نی۔ گوشیاں۔ تھدیاں۔ ایہہ خسرا سی قصائی بن گیا، تیرے والی مشین چ کیسٹ تُلنا سی۔ لے۔ 12 گانے ایہدا کی مگر۔ قیمے والی مشین چ کیسٹ، ہتھ نال انج کردے آ۔ استاد جی، گلی چ بکرا کر کہندا، "ایہدی پروکس اکٹھی کر دو۔" پاوے سریاں۔ پروکس اکٹھی کر دو کہندا جی۔ خسرا سی قصائی بن گیا، گھر جا کے نہیں ویہڑا کرنا، کہندا، "ایہنوں اکیڈمی لے آؤ۔" اچھا، باہر قصائی دی دکان دا نام وی ایداں دا لایا۔ ہاں۔ نام وی اکیڈمی ٹائپ لایا اوتھے، ہے نا؟ اوہ جیہڑے کنڈے نہیں ٹکے ہوندے جتھے بکرا ٹنگی دا، اوہدے نال گھنگرو وی ٹنگے ہوئے۔ اوہدے باہر بورڈ تے لکھیا، حنا گوشت اکیڈمی۔ کنول مٹن شاپ۔ لے۔ تے باہر نکلیا جھنکار بیف پوائنٹ۔ جھنکار بیف پوائنٹ۔ استاد جی، بکرا کرن دے اوہ کتے بھوتر گیا، تے اوہنوں کہندا، "اوئے، ایہدی آواز گھٹاؤ۔" خسرا سی قصائی بن گیا، انج کر کے نا بکرا کرن دے تے گھر دا مالک کہندا، "او پائل چودھری اوئے۔" اوئے پائل چودھری۔ بوتل پی لا۔ ہاں۔ خسرا سی تے قصائی بن گیا، دکان دا ناں رکھیا، بیف بڑا ٹائٹ اے۔ چیسا بکرا۔ بکرا کرن توں پہلے ایش نہیں لاؤندے۔ خسرا سی بھائی فیصل قصائی بن گیا تے دکان دا ناں رکھیا چانپاں کلی۔ ہاں، چمپا کلی نہیں، چانپاں کلی۔ اوہ کھل لاؤندے آ کرن۔ استاد جی، گوشت پھولن ڈیا سارا۔ اوہ کہندا، "کی ہویا؟" کہندا، "میری بندی ڈگ پئی۔" یار توبہ۔ سارا بکرا کر کے تے اپنی گول فراک کھلار کے بیٹھا وچکار۔ تھلے بکرا لیا۔ ایہہ خسرا سی بکرا حلال کرے، اوہدیاں آندراں وچ۔ خسرا سی قصائی بن گیا، انج کر کے پہلے سارا رسا بکرے نوں پایا، مڑ کے اپنا جوڑا کرن ڈیا۔ اچھا، بیٹھا کداں وا؟ قصائی آ؟ پہلی بوٹی کیتی تے اتھے اپنے عاشق دا ناں لکھیا۔ اجمل۔ لے۔ اجمل۔ بیوقوفا، خسرا سی قصائی بن گیا، چیلے وی نال سیگے۔ تکبیر پھیر کے جیہڑا خون نہیں ہوندا، پیپ لوا کے تے انج صاف کرن ڈیا۔ خسرا وا۔ گوشت لین آیا تے بندہ کہندا، "کون بیٹھا؟" کہندا، "میرا چانپ کا وا۔" چانپ کا۔ چانپ کا۔ سارا بکرا مک گیا تے آپ بعد چ کنڈی پھڑ کے ایداں بیٹھ۔ اداس ہو گیا۔ اوہدی یاد چ آیا بیٹھا۔